میاں دے حق دے اندر ہمسایا ہمسایہ دے حق دے اندر فرمایا ڈنڈی مارے کمی بیشی کرے ان دے حق کھاون دی کوشش کرے قرآن دے ان دے واسطے ہلاکت ہے، ان دے واسطے تباہی ہے، ان دے واسطے بربادی ہے۔ پیران پیر شیخ عبدالقادر جیلانی سارے کو رحمت اللہ علیہ، تھوڑا جا بولو سارے کو رحمت اللہ علیہ۔ تو اپا نبیاں کو ہی منے دے ہیں تے ولیاں کو منے دے ہیں، آکھو چاہو سبحان اللہ۔ نبیاں کو اللہ نے شان دیتے، ولیاں کو اللہ شان دیتے۔ میں دعا نبیاں کو من ولیاں کو من، نبی اوے من جویں اللہ دا قرآن آکھے، ولی اوے من جویں اللہ دا قرآن آکھے، میٹھے محمد دا فرمان آکھے۔ میرا ایمان ہے اللہ ولیاں کو اچھا شان دیتے، اللہ نبیاں کو ہونا ہے تو اچھا شان دیتے۔ نبیاں کو من ولیاں کو من، کتب کو من عبدال کو من، قرآن دے قاریہ کو من، حافظ کو من، صحابہ کو من، آل بیت کو من ہوئے جو اللہ دا قرآن آکھے تے محمد رسول اللہ دا فرمان آکھے۔ پیران پیر شیخ عبدالقادر جیلانی سارے کو رحمت اللہ علیہ۔ ٹھر کے آکھو ولید نہ آوے ٹھر من، آکھو تا رحمت اللہ علیہ۔ پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ انہاں دی کتاب منیت الطالبین ان دے اندر لکھ دیں فرمایا ایک بندہ اللہ دی دھرتی دوتے آیا، جتنا عرصہ اللہ دی دھرتی دوتے رہا ان دے بعد اے بندہ قبر دے اندر چلا گیا، مر گیا، موت آ گئی۔ جس ویلے قبر دے اندر گیا کہیں اللہ والے کو کہیں دوست کو خواب تے نیندر دے اندر ملیا، وہ پوچھن لگا یارا حال سنا قبر والی زندگی کیویں گزر دی پئی ہے؟ آکھن لگے الحمدللہ اللہ نے میں کو عذاب قبر کو نو بچا گی دے، لیکن جنت جو ونجن کو نو میں کو روک دیتا گئے۔ اللہ نے عذاب قبر کو نو بچا گی دے لیکن جنت جو ونجن کو نو روک دیتا گئے۔ وہ پوچھتے یارا کیا وجہ ہے جنت جو ونجن کو نو کیوں روکیا گئے؟ آکھن لگے ایک نوار میں کو سوئی ضرورت ہے تے میں اپنے ہمسایہ دا دروازہ کھڑتا ہے میں ہمسایہ باہر آئے میں انہیں کو سوئی کی دے میں سوئی مانگتے آیا جو میں تھوڑا جا کام کرنے کام کرن دے بعد کہ میں سوئی دوبارہ کو واپس کہنی دیتی ہی حالت دے اندر میں کو موت آ گئی ہے، میں قبر دے اندر آ گیا۔ اور اللہ رب العزت فرمیدن اپنے ورثاء کو آکھ پہلے ان دی سوئی کو واپس کرن، ان دا حق کو واپس کرن۔ فرمایا کہ سوئی واپس کرن تے پیچھے میں اللہ تیرے واسطے جنت دے دروازے کھول چھوڑے سا۔ کیا واپس کرن؟ سوئی۔ ایمان نہ دسوا تو تے میں زندگی کیویں پہ گزرے دے ہے؟ نبی دے نا گنن والا، نبی دے نال عشق دے دعوے کرن والا، صحابہ تے آل بیت دے نال عشق دے دعوے کرن والا۔ فرمایا آنکھوں پہلے سوئی واپس کرے، فرمایا سوئی واپس تھی سے تو اللہ فرمیدے میں جنت دے دروازے کھلے سا، اللہ نے سوئی دی وجہ کر دے جنت دے ونجن کو روک دیتے۔ میرا بھیرا میرا بزرگ اللہ دی دھرتی دے ہوتے ہیں، اللہ دی دھرتی دے ہوتے رہنے ہوئے سوئی تے پیاری تے مٹھی زندگی گزار، زندگی میں گزار جنہیں اللہ دا قرآن آکھے محمد دا فرمان آکھے۔ اللہ دی قسم ہے میرے ویلے زندگی سونی نبی دی سنت مطابق ہو سے، اللہ دے قرآن میں مطابق ہو سے۔ اجا تیری چار پئی گھر دے اندر لا دیو سے اللہ پہلے تیری قبر کو جنت دا باغ بنا دے۔ بیا این طرح دا ایک واقعہ تفسیر دے اندر لکھ دیں، ایک بیا بندہ فوت تھی گیا، وہ بھی کئی بندے کو خواب کے نیندر دے اندر ملیا۔ آکھن لگا یارا حال سنا قبر والی زندگی کیویں گزر دی پئی ہے؟ آکھن لگے الحمدللہ اللہ نے میں کو عذاب قبر کو نو بچا کے دے لیکن جنت جو ونجن کو نو میں کو روک دیتا گئے۔ وجہ کیا ہے؟ آکھن لگے ایک نوار میرے ایک دوست یار نے میں کو دعوت دی تھی، میں انہی دعوت دے گیا، روٹی کھا دی، کھانا کھادا، کھانا کھاون دے بعد ان کو اجازت کی تھی، اجازت گھنتے جرے ویلے میں ان دے گھر کو نکلن لگا، سامنے ان دا ہمسایہ ان دے زمین دے اندر کوئی پودے وغیرہ کھڑے ہیں،
میں تو چھوٹی جی لکڑ بنی میں لکڑ بھانتے دندے دا خلال کیتے میں بندہ جلے روٹی کھم دے کھانا کھم دے وہ دندان دے اندر روٹی وغیرہ پھس میں دیے خلال کرے دے آدھے میں او چھوٹی جی لکڑ بھانتے دندان دے اندر خلال کیتے میں گھر چلا گیا جتنا عرصہ اللہ دی دھرتے دی ریا آخر موت آ گئی قبر دے اندر گیا اللہ نے کو عذاب قبر کو نہیں بچا گی دے لیکن اللہ فرمانے کہ بغیر پوچھے تو انہیں پودے تے انہیں زمین دے وچوں تے لکڑ بھنی ہمیں انہیں حق دے اندر ڈنڈی مارتی اپنے ورثاء کو آکھ پہلے انہا حق ادا کرتے بعد دے اندر میں اللہ تیرے واسطے جنت دے دروازے کھولے سا کوئی گال دل دماغ دے اندر اترتی پئی ہے سبحان اللہ فرمایا اللہ پوچھن دے آئے فرمایا اے لکڑ چھوٹی جئی ڈندے دے اندر خلال واسطے بھنیے سی اللہ فرمانے انہا حساب رے جب تک انہا حق ادا نہ کرے سے حق نہ چکے سے میں اللہ جنت دے دروازے میں اللہ جنت دے دروازے بند کر دیتے بھی پہلے انہا حق ادا کر انہا حق دے سے تو میں اللہ جنت دے دروازے کھلے سا تو تے میں تہی میں پاک تے صاف زندگی گزرے دے پہ ہے نا ہی میں حال مارن جو کہ تے وال ہے کو راہ ہوں دے پاسے بننا بننی آئے ایک کہیں جو چاہتے سی تے وال بننا کپینیا بننے کو پل سرات بنا چھوڑے سی اے ہونا ادوی مسلمان دی زمین ہے ادوی مسلمان دی زمین ہے کوئی کرال نہیں مومن مسلمان نبی دے کلمے پڑھن والے بندہ جرے بننے تو ہی میں گزرن لگے تا ہی میں لگ دے بننا پل سرات بنیا پہ اے کون ہے آدھے اے حاجی صاحب اے بھی حاجی صاحب اے بھی نمازی ہے اے بھی نمازی ہے اے بھی نبی دا کلمہ پڑھ دے اے بھی نبی دا کلمہ پڑھ دے اے ربیع الاول دے مہینے دے اندر جھنڈیاں لے لے ربیع الاول دے مہینے دے اندر جگہ پکے دے ایک مری کھیمی اے صحابہ تے آل بیتی محبت دعوے کھڑا کرے دے اے بھی آدھے مسلمانہ اے بھی آدھے مسلمانہ اے بھی کلمے والا اے بھی کلمے والا اے بھی نبی والا اے بھی نبی والا اے بھی بننا کپیندہ آئے تے او بھی بننا کپیندہ آئے اے آدھے میں اورا اپنے پاسے والا گنا او آدھے میں اورا اپنے پاسے والا گنا یہ میرا رب فرمایا سوئی دے بغیر سوئی دے بدلے دے اندر جنت دے اندر ونجن واسطے روک دیتے سی فرمایا لکڑ دی وجہ کرتے جنت دے ونجن واسطے میرے اللہ نے روک دیتے جڑی تائے اوہن والے یہ جڑا تائے بننا والے جو سی قبر دی پہلی رات دے گوڑے سے قبر دے گوڑے سے جو قبر چاہوں دیئے قبر دی پہلی رات رسے سے فرمایا قبر جڑے والے گھٹے سے قبر میں پکڑے سے ول پتہ لگ سے کاش میں اللہ دی دھرتی دے تو زندگی ہوئے گزارا جی اللہ دا قرآن آکھے آتے محمد رسول اللہ دا فرمان